عبداللہ ابن عباس عرض کر دینے حضور یہ شیشی کی ہے، فرمایا بیچ خون ہے، حضور کتا خون ہے، فرمایا میری آلے پیر کا خون ہے، شہداء کربلا دا خون ہے، شہداء میں میدان کربلا دے اندر انہاں دا خون جمع کردا رہا، شہیدان دے خون میرے نبی شیشی چ جمع کر دے رہے۔ سامعین محترم، بہرحال میرا موضوع جیڑا اگلا بیان کرن لگا وہ صرف کمینے آؤ شہادت تو بعد رکے نہیں، 72 افراد ان شہید پہ نے، انہاں 72 افراد دے جسمہ تو کپڑے اتارے گئے، زیرہ اتاریا گیا، زیرہ دے نال کپڑے اتارے گئے، کپڑے اتارن تو بعد پھر جسمہ دے گھوڑے دوڑائے گئے، کبھی امام حسین دے جسم دے گھوڑا دوڑایا جانا، کبھی علی اکبر دے جسم دے گھوڑا دوڑایا جانا ہے، اثر تک گھوڑے دوڑا دے رہے، شہداء کربلا دیاں لاشاں دے ادارہ گھوڑے دوڑا دے رہے، اثر تو بعد ایک کمینے شراباں پین لگ پے، جشن منان لگ پے، عمر ابن سعد جشن منا رہے آئے، خولی جشن منا رہے آئے، شمر جشن منا رہے آئے، بڑے بڑے اعلان تھی یزید دی فوج دے کتے جشن منا رہے نے، شراباں پی رہے نے، ادھر شہداء کربلا دیاں لاشاں پئیاں نے، گل مختصر کرنا وا مغرب تک وہ علی کا گھر بھی کیا گھر ہے جس کا ہر ایک بچہ جسے دیکھو شیر خدا معلوم ہوتا ہے۔ بیویاں مغرب تک انتظار کر دیا رہیا، کدوں مغرب ہوئے گی، انہیرا پوے گا، لاشاں دے قریب جاواں گیاں، وہ لاشاں نال پیار کراں گیاں، یہ مغرب دا انتظار کر دیا رہیا، ادھر مغرب ہوئی ہے، سیدہ زینب کول ایک بی بی آگے کہنی ام کلثوم عرض کر دیا نے، سیدہ زینب بی بی باجی سکینہ نہیں مل رہی، سکینہ نہیں مل رہی، سکینہ نہیں مل رہی، مولا حسین دی بیٹی 6 سال دی ننھی سکینہ یہ نہیں مل رہی، سیدہ زینب اور مستورات خیمے جو نکلی آؤ، شہیدہ دے جتھے لاشے پہنے ادھروں سکینہ دے رون دی آواز آئی، بی بی سکینہ دے کور سیدہ زینب چند مستورات بی بی آیا تے دیکھے آؤ ننھی سکینہ باپ دے لاشے نال لپٹ کے پیار کر رہی ہے، کہندی ابو جی تھوڑا چہرہ نظر نہیں آ رہا، تھوڑی داڑھی جنوں چومدی ساں، جس داڑھی نوں پیار کردی ساں، داڑھی نظر نہیں آ رہی، ابو جی یہ تھوڑا داڑھی چہرہ نظر نہیں آ رہا، آپ پیار کر رہی نے، سیدہ زینب پیر دے لاشے نال لپٹ کے رو گئے، ایک روایت مدینے ور منہ کر کے کہہ دیا نے، یا محمد یا محمد آذا حسین دل اراہ مزمل بالدماء مقتل آدھا، اس وقت آپ نے پکار کے کیا یہ نانا جان اے توڑا حسین نواسا پہ آلے جنہوں شہید کر دیتا گیا، جدے جسم دے ٹکڑے کر دیتے گئے، اے بغیر کفن تو پہ آئے، جسم دے نال گرد و غبار لگی ہوئی ہے، نانا جان تھوڑیاں بیٹیاں قیدی بنن والیاں نے، نانا جان تھوڑی امت نے تھوڑی اولاد نو شہید کر دیتا ہے، زین العابدین ایک رہ گیا ہے، نانا جان آ جاؤ میری مدد واسطے آ جاؤ، ایک روایت اندر جب آپ نے کیا یا محمد وا محمد جدوں ندا دیتی ہے، ایک سوار آیا، سواری تے سوار سدھا آ رہا ہے، بی بی زینب کہہ دیا نے سوارا اگے علی دیاں تھیاں نے ادھر نہ آئی، پر سوار
زینب دے سر پہ ہاتھ رکھ کے میرے نبی نے فرمایا ان نہیں آیا بیٹا بیٹی صبح داؤ انہاں دیاں شہادتاں نوں ویکھ رہا واں اگے حسین دا صبر ویکھے آئے تیے ان تیرا صبر ویکھن آیا وا تیرے صبر دا امتحان آن والا ہے ان تیرا امتحان ویکھن آیا حسین دا امتحان مک گیا بیٹی تیرا امتحان شروع ہونے والا ہے تیرے امتحان واسطے تینوں دعا تسلی دین آیا وا بیٹی ایک رب دی رضا ہے اے سیدہ زینب دا جملہ ہے نانا جان میں بھی علی دی تیاں پہلے دینی جان دی سا اسلام واسطے قربانیاں دینیاں نے تے نانا جان غم نہ کریا جے میں زینب بھی اون تے محمد دے دیتا ہے اپنے پتر بھی دے دیتے نے بھتیجے بھی دے دیتے نے سامعین محترم میرے نبی تسلی دیتی ہے اور اے دے تساں استغاثہ امام زین العابدین جڑا میدان کربلا وچ کھڑے ہو کے مدینے وال منہ کر کے کہا یا رحمت للعالمین ادرک لزین العابدین اس میں سیدی بیان کرے گا حسین پاک نے اصغر بچان واسطے اللہ کے عرض نہیں کی تھی پانی بھی نہیں منگیا صبر کیتا ہے سن جدو امام زین العابدین مدد منگی حسین مدد نہیں منگی حسین رب دی رضا پہ راضی رہے نانے نو ہی نہیں پکاریا کیونکہ پتہ سی امتحان دینا ہے پر جدو امام زین العابدین مدد واسطے پکاریا یا رحمت للعالمین ادرک لزین العابدین ادرک لزین العابدین عابدین زین العابدین دی نانا مدد کرو نانا مدد کرو نانا فوراً آئے امام زین العابدین سینے لا کے فرمایا پترا ہن تم پکار لے آئے فکر نہ کر جو ہونا سی ہو گیا جن شہید ہونا سی ہو گئے ہن تیرا بال بھی فنگا نہیں ہوئے گا بلکہ پترا یاد رکھی ہن میری نسل اگوں تیرے تو چلے گی جنہ پکاریا جدو پکاریا تو پھر مدد کی تھی امام حسین نے پکارے نے مولا حسین نے او خدا دی قسمیں میں پڑھیا مولا حسین دے غلامہ دے غلامہ دے غلام غلامہ دے غلامہ دے غلام خواجہ معین الدین چشتی لوٹا انج کرن سارے تالاب دا پانی آ جائے اے حسین دے پتر دے پتر دے پتر دے پتر دے کے پتر دا کمال ہے لوٹا پانی اگ کرے کہ سارا پانی تے حسین فرات والی اشارہ کر دے اینجی کر دے نا فرات دے تیرا فرات چل کے قدمہ چاہ جائے لیکن اشارہ نہیں کیتا پر امام زین العابدین نے مدد منگی پکاریا یا رحمت للعالمین ادرک لزین العابدین تھے دستیاں امام زین العابدین کا عقیدہ بھی سنیاں والا ہے دوروں نبی نو پکارن والا ہے امام زین العابدین دا بھی عقیدہ ہے کہ نبی نو دوروں پکاریا جا سکتا ہے آواز ماری جا سکتی کون سنو جی شام پہ گئے نندی سکینہ مل گئی 10 محرم دی رات انہاں جڑی بغیر دی کھیلی سن لو بھی مرض کر دیں جڑے تے کئی بکواس کر دیں جسے کی بیبیاں دیاں چادراں کھوئیاں اور سروں ننگیاں ہوئیاں نہیں سن لو خیمے نہ رات میں شراب پی نہیں کمینے نشے تو ہے نا کہ بغیر کا نے خیمے آواز حملہ کر دیا
حملہ کیتا اس نیت نہ کہ خیمے لٹو، جو خیمیاں ہے سونا چاندی جو کپڑے جو لبدا لٹ لو. انہاں کمینیاں نے خیمیاں پر حملہ کر دیتا. ہن بی بی سیدہ زینب مستوراتوں بیبیاں نو فرما دیا نے ساریاں تو آخری خیمہ، ساریاں تو آخری خیمہ میرے بھتیجے زین العابدین لائے وہ بیمار ہے. ساریاں مستورات اس خیمے دے اندر چلیاں جاؤ، ساریاں بیبیاں خیمے دے اندر باپ پردہ چلیاں گئیاں. انہاں کمینیاں نے پہلے خیمے نو لٹیا، انہاں کمینیاں نے لٹیا، پھر خیمے نو جلا دیتا یا جلانے، پھر اگلے خیمے نو لٹیا، خیمیاں نو لٹ دے رہے، اگلا دے رہے. جب آخری خیمے دے قریب گئے سیدہ زینب اندروں بولیاں فرمایا کمینیوں میری دی بیٹیاں کچھ تے حیا کرو، میں اس فاطمہ تو زہرا دی بیٹیاں جدا بال ایک ننگائے ہوئے سورج بھی حیا کردہ چڑھتا نہیں، میں اسے فاطمہ تو زہرا دی بیٹیاں. او کمینیوں خبردار اس خیمے وال نہ آیا جے نہیں تے میں بد دعا کر دے آگی، ہاتھی اٹھا لواں گی. میں بد دعا کر دیتی کوڑے جو ایک زندہ نہیں رہے گا. میرے صبر کا امتحان نہ لو، ان میں نو بد دعا واسطے مجبور نہ کرو. جب آپ نے گفتگو فرمائی ہے وہ یزیدی پیچھے ہٹ گئے نے، اس خیمے نو کچھ نہیں کیا. پر ایک روایت ہے ایک کمینے نے آگ لائی ہے، آپ نکل کے راہ کرتے میں اندھیرے پر چلیاں گئیاں، ایک پردے دے اندر چلیاں گئیاں، پھر ادھر قریب کوئی نہیں آیا. رات گزر گئی پر خیمے تو بغیر رات سیدہ زینب مستورات دی گزری ہے. 11 محرم دی رات خیمے وچ نہیں گزری کہ سیدہ زینب بار بار ویر دے لاشے کو راندیاں نے تے رو کے ایکو گل کردیاں نے دوش نہ دیوی ویرا اج پین تیری مجبور ہے کتھوں لے آواں میں کفن تیرا کتھوں شہر مدینہ دور ہے کتھوں لے آواں میں کفن تیرا کتھوں شہر مدینہ دور ہے. سیدہ زینب مدینے وال منہ کر کے درود و سلام پڑھ دیا رہیاں. 11 دی رات گزر گئی، انہیں اگلا 11 دا دن چڑھیا. ہماری بڑے سال ایک کمینہ ہوئے حالانکہ گرج روز حضرت امیر معاویہ نو پہنچ دینے جی یزید انہاں دا پتر ہے اور میں کیا تینوں پتہ نہیں. ہماری بڑے سال جن نے پہلا تیر چلایا، جن نے امام حسین دے لاشے تے جنازہ نہیں پڑھن دیتا، یہ بھی تے حضرت سعد دا پتر ہے. تے حضرت سعد بن ابی وقاص یہ تے اشرف مبشرہ صحابی نے تے جے اشرف مبشرہ صحابی دا پتر سعد عمر حضرت سعد دا پتر عمر جے جہمی ہو سکتا ہے، حضرت امیر معاویہ دا پتر یزید بھی جہمی ہو سکتا ہے. حضرت امیر معاویہ دے بارے بک بک کرنے والے ہو میں عمر ابن سعد یہ بھی تے صحابی دا پتر ہے. بلکہ شمر کون ہے؟ یہ تے غازی جن نے امام حسین دا سر مبارک جسم نالوں جدا کیتا. یہ شمر غازی عباس علمدار دا سکا مامو ہے، یہ حضرت ام البنین دا سکا فرا ہے، یہ بھی تے مولا علی دا سالہ ہے. حضرت غازی عباس علمدار دا سکا مامو ہے شمر. لیکن یہ پیسے واسطے کمینے ہو گئے، کرسی واسطے بغیرت ہو گئے، دولت واسطے اس ذلیل تے کمینے بن گئے. انہوں نے مولا حسین نال بغاوت کر دیتی، دشمنی پیسے واسطے کر دیتی ہے. ہن ذرا سنیا جے عمر ابن سعد تیر چلان والے یہ بھی صحابی دے پتر نے، شمر بھی رشتہ دار ہے. ذرا غور کریا جے صرف امیر معاویہ تے ہی کیوں اٹیک کیتا جاتا ہے؟ حضرت سعد دا کدی کسے نام نہیں لیا. سامعین محترم شمر دے مولا علی دا سالہ ہے، ادھر کسے نے کدی یہ نام نہیں پچھلے آگا لیا کہ جی مولا علی دا سالہ ہے. ادھر تے کدی خیال نہیں. اور امیر معاویہ بارے بڑی جلدی
कादरिया पिंड विच रहन वाला है, वो कबीला बड़ी असर दे लोग आए, उन्होंने आके 72 लाशियां नूं गुस्ल कफन पहना के जनाजा पढ़ के बड़ी शानो शौकत नाल दफनाया। हुण मैं अगली गल करना, 12 मुहर्रम वाले दिन इब्ने ज़ियाद कमीने दे दरबार दे अंदर जदों काफला पहुंचया, कूफे दे बाजार विच काफला फिराया जा रहा है, कूफे दे बाजार विच काफला फिराया गया। फिर इब्ने ज़ियाद दे दरबार विच जदों काफला पहुंचया है, हुसैन इब्ने अली दा सरे मुबारक एक तश्त परात दे विच रखिया, ओदे सामने रखिया। इस इब्ने ज़ियाद कुत्ते ने हाथ विच छड़ी फड़ी है, इहने मौला हुसैन दे लबां दे उत्ते रखी। कदी लबां नूं मारदा है, कदी दंदां नूं मारदा है, कदी सिर मुबारक ते मारदा है। इब्ने ज़ियाद दे दरबार च एक सहाबी खड़े ने, हज़रत ज़ैद बिन अरकम रज़ियल्लाहु तआला अन्हु। उन्हां जदों ये वेखिया, आपने फरमाया बदबख्त इब्ने ज़ियाद, जड़ी पिछे कर ले, खुदा दी कसम मैं अखां नाल वेखिया है, कमली वाले आका इन्हां होठां नूं चुमदे रहे ने, सरकार चुमदे रहे ने, बगैर दा छड़ी पिछे कर ले। उन्हें क्या ज़ैद बिन अरकम नूं कहण लगा, अगर तू बुढ़ा ना हुंदा मैं तेनू कतल कर देंदा, तेरे बुढ़े होने की वजह तो तेरे ते रहम करने चला जा मेरे दरबार चो। आप निकलन लगे बोले, ओ कमीने आओ, तेनू अली असगर ते रहम ना आया, अली अकबर ते रहम ना आया, कासिम दी जवानी ते रहम ना आया, मौला हुसैन ते रहम ना आया, मेरे ते की रहम करना ही, मैनू भी कतल शहीद कर दे, मैनू कोई परवाह नहीं, पर तू नाते रसूल दा कातल है, तू बदबख्त है। दरबार चो निकले पर फतवावां देंदे आ। हुण इब्ने ज़ियाद ने कूफे दी बड़ी मस्जिद दे अंदर लोकां नूं इकट्ठा कर लिया। उत्थे एक साहबी ने जिन्हां दा नाम है हज़रत अब्दुल्ला इब्ने अफीफ अज़दी रज़ियल्लाहु तआला अन्हु, ओ नबीने ने दुआ अखां तो मज़मूर ने कूफे दी बड़ी मस्जिद दे अंदर सारा दिन मस्जिद च रहंदे सन। हज़रत अब्दुल्ला बिन अफीफ सारा दिन मस्जिद च रहना, ज़िक्रो अज़कार करना, इबादत और रियाजत करना। उत्थे जदों इस इब्ने ज़ियाद कमीने ने भला की बोलिया, माज़ अल्लाह, कहन लगा अल्लाह दा शुक्र है जिन्हें यज़ीद नूं फतह दित्ती, माज़ अल्लाह माज़ अल्लाह। इन्हें जुमला बोलिया कूफे दी मस्जिद, कज़ाब इब्ने कज़ाब यानी हुसैन बिन अली कहने की बजाय इन्हें क्या कज़ाब इब्ने कज़ाब, हुसैन भी झूठा, इहदा बाप अली भी झूठा। यज़ीद नूं फतह मिल गई, साडा अमीरुल मोमिनीन ने जदों ने लफ्ज़ बोले, हज़रत अब्दुल्ला बिन अफीफ उठ के खड़े हो गए। नबी ने कब्ज़े जिस्म नाल फरमाया, ओ कमीनिया चुप कर, कज़ाब दे पुत्रा, तू कज़ाब इब्ने कज़ाब है, तेनू हाकम बनाने वाला यज़ीद ओ भी कज़ाब है, तुसी कत्ल करने वाले भी कज़ाब हो। हुसैन भी सच्चा है, ओदा पापा भी सच्चा है, ओदा नाना मुस्तफा भी सच्चा। नारे तकबीर, नारे रिसालत, शुहदाए करबला, शुहदाए करबला, हुसैनियत, हुसैनियत, हुसैनियत। कज़ाब इब्ने कज़ाब तू है, और ओ कज़ाब है जिन्हें तेनू हाकम बनाया। यज़ीद खबरदार औलादे रसूल नूं कत्ल करने वाले बकवास बंद कर, उन्हें क्या गिरफ्तार कर लो। उन्होंने अब्दुल्ला इब्ने अफीफ रज़ियल्लाहु तआला अन्हु नबी ने उन्होंने उत्थे गिरफ्तार किया गया, लेकिन उन्होंने खानदान के लोग मौजूद सन, उन्हें छुड़ा लिया। लेकिन चंद दिन बाद इब्ने ज़ियाद ने उन्होंने घरों बुलाया, इस इब्ने ज़ियाद कभी में हज़रत अब्दुल्ला इब्ने अफीफ ने घरों बुलाया चंद दिन बाद और बुला के शहीद कर दिया, और उन्होंने लाश को कूफे के चौक से लटकाया कि जेड़ा हुसैन के बारे अज भी वही हुसैन की गल करेगा उन्हें कत्ल कर दिया जाएगा। इतने साल इब्ने ज़ियाद ने
ہے قافلہ اور کوفے تو دمشق یزید کا دربار ابن زیاد کوفے کا گورنر دمشق دربار وکیلا یزید پلید کمینے ان قافلہ کوفے تو دمشق پر روانہ ہویا ان جس ویلے قافلہ دمشق پر روانہ ہویا بات لمبی نہیں کرتا چلو کوفے دے بازار جو قافلہ نکل رہا ہے مولا حسین دا سر مبارک نیزے دی نوک دے وے ایک اللہ کاری قرآن کوفے دے بازار دے اندر ایک کار دے اندروں قرآن دی آواز آ رہی ہے ایک کاری قرآن دی عہد پڑھ رہا ہے اما حسبنا ان اصحاب الکافی والرقیم کانوا من آیاتنا عجبا جدوں اس عہد کی تلاوت کر رہا ہے مولا حسین دے کنا جواب آئی تے مولا حسین دا جسم کربلا دے میدان سر مبارک نیزے دی نوک دے وے آپ نے فرمایا یا قاری القرآن مولا حسین نیزے دی نوک دے بولے 5 ٹن کے گھرانے کی عظمت تو ذرا دیکھو ارے سر نیزے پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں مولا حسین بولے فرمایا یا قاری القرآن او قرآن پڑھانے چپ کر انکا قلی وحملی آجب اصحاب الکافی والرقیم او میرا قتل ہونا بے میری گردن دا کٹیا جانا بے پھر جسم کربلا چھے سر نیزے دی نوک دے وے تے رب دے قرآن دی تلاوت کر رہے میرا واقعہ عجیب ہے کہ تیرا واقعہ عجیب ہے آئے صاحب کعب کا واقعہ عجیب ہے مولا حسین نے کوفے دے بازار سے قرآن پڑھیا قافلہ کے چل پیا کوفے چو کمینے نکلے جتے انہوں پہلی رات پئی دمشق جان لیا سنو جی جتے پہلی رات پئی کول سی گرجا کر یہ نہ کیا جی رات ایتھے گزارو سویرے قافلہ کے چلے یہ روایت سننے نے توجہ نہ پہلی رات کوفے تو دمشق پر گرجا کر کیا رات رکیے سویرے اگے چلنا جس ویلے قافلہ رک گیا تے رکیا رہا شراباں یہ پین لگ پہ انہوں نے ادھی راتوں پہلے ہی دیکھ لیا کہ گرجے دی دیوار دے اتے لکھے آئے ایک روایت ہے اسے ٹائم لکھیا گیا ایک روایت ہے اس ٹائم نہیں وہ گرجے دی دیوار دے پہلے لائی لکھے آئے انہاں یزیدیاں دی نظر پئی تے لکھیا کیے گرجے گھر دی دیوار دے لکھے آئے اترجو امت قتلت حسین شفاعت جدی یوم الحساب کہ لوگ کیڑے منہ حسین دے نانے نو شفاعت کہن گے جنہاں نے حسین ابن علی نو شہید کیتا ہے قتل کیتا ہے قیامت والے دن حسین دے نانے کو کیڑے منہ شفاعت منگن گے انہوں نے پادری نو بلایا تے یزیدی کہنے لگے تو لکھے آئے انہیں کیا میں تے نہیں لکھیا انہیں کیا کنے لکھے آئے پادری کہنا ہے او سنو مینوں عیسیٰ ابن مریم دی قسم ہے تواڈے نبی دی آمد تو 500 سال پہلے ساڈے گرجے دی دیوار تے اے شیر قدرتی طور تے لکھیا گیا ہے تواڈے نبی دی آمد تو 500 سال پہلے اترجو امت قتلت حسین شفاعت جدی ہی یوم الحساب کہ جڑے حسین کو شہید کرن کے کیڑے منہ نہ حسین کے نانے کی شفاعت واسطے عرض کر رہے کیڑے منہ نہ انہوں نے شفاعت نہیں ملنی یہ لکھے ہے انہوں نے پادری نے کیا سچ کہہ رہے ہیں انہوں نے کہا میرے عیسیٰ ابن مریم کی قسم یسوع مسیح کی قسم یہ 500 سال پہلے دا لکھا پر تسی کیوں پوچھ رہے ہو انہوں نے بھی ویسے پوچھ رہے ہیں وہ کمینہ یزیدی ہج گیا آئے آئے امام زین اللہ کے دیو
ان اشارہ کیا فرمایا کہ شیر 500 سال پہلے لکھا انہیں کہا ٹھیک انہیں کہا میں حسین کا بیٹا زین العابدین میرے پاپا کو شہید کر دیتا گیا یہ نہیں شہید کیتا ہے اترجو امت قتلت حسین جڑا گرجے تے شیر کے گیا وہ پادری انہیں سنیا یہ اکھاں چانسو جاری ہو گیا پادری یہ نہ رویا انہیں کہا اتنے بدبخت جس نبی کا کلمہ پڑھے اس نبی کے نمازے بھی شہید کر اتنے بدبخت انہیں پھر 10,000 درہم انہیں یزیدی نے بلایا کھولی کون سی سر حسین پاک کھولی نے کیا کھولی کر یزید نے کھولی اتنی رات رہنا نہیں کرتی رہنا انہیں کہا ایک رات واسطہ سر حسین میں دے دے میں اندر لے کے جانا چاہتا ایک رات واسطہ سر حسین میں دے دے ایک رات واسطہ انہیں کہا انجھ نہیں دیاں کرتے 10,000 درہم لان پادری اندر کیا اور 10,000 درہم دے ایک رات واسطے سر امام حسین اٹھایا اندر لے کے گیا پادری کی کرتا ہے اپنے کمرہ خاص وچ لے گیا سب تو پہلے زلفاں تو مٹی صاف کرتا ہے کپڑے دے نال زلفاں تو سر تو مٹی صاف کرتا ہے پھر داڑھی تو مٹی صاف کرتا ہے تے پھر پانی دے نال نہیں بلکہ گلاب دے عرق نال غسل دینا ہے پھر خوشبو مانا پائے مخمل کا غلاف چڑھا گئے سامنے رکھ کے کہنا ہے حسین ابن علی معاف کرے آگے تو آٹی عظمت دے ساڑھے گرجیاں دیا دیواراں اتے بھی لکھی گئی ہے اور ساری رات کہنے ہیں جو نے سامنے رکھیا روندہ لے چند منٹ یا چند ادھا گھنٹہ رویا نا انہیں ویکیا کہ ایک دم کہ سر حسین جو نور نکلے اور آسمان پر جاتے اور آسمان تو ایک نور سر حسین پر لا رہا ہے ایسا نور دی برکت نال پادری نہیں گیا وہ کلمہ پڑھ کے مسلمان ہو گیا انہیں راتوں رات ہی کلمہ پڑھ گیا اور صبح سیر واپس کر کے کہنے لگا میں نے سیر رات رکھن کا انہیں کہا کی ملے آئے انہیں کہا جو تینوں کلمہ پڑھ کے نہیں ملے آئے انہیں کہا میں نے رات رکھ کے وہ ملے آئے جو تینوں کلمہ انہوں کی سمجھ آئی کہ میں نے لگے چاہتا ہے یزیدی اگے گئے واقعے بڑے میں ایک رات اور رکے ہوتے کھولی کا کارزی کھولی میں نہیں جتے کھولی امام حسین دستر مبارک سے ایک کھولی اپنے کارٹر گیا رات بیوی اب ایدی بیوی آلے رسول نے پیار کرنا رہی سی اور کھولی نے پتا جی میری بیوی نے پتا لگا نا سر حسین ہے انہیں میرا لڑائی بانا اس کمینے نے اپنے کارتی اندر گیا یہ دے پیڑے چھے تندور سی سر حسین پاک نے تندور چھے رکھا تندور مجھے ایسے آتا ٹائم سے تندور تھے مجھے ایسے کہ تندور سی انہیں اندر چھے رکھا اندر چلا گیا بیوی کو اندر آتا رات میں بیوی اٹھی حاجت روا حاجت بتا دے واسے میں حاجت اٹھی جس واسطے رفا حاجت واسطے آئی مٹ کے بعد آیا وہ دی بی نے بیڑے چھ بیٹھیا نوری نور بیڑے چھ بیٹھیا کہ نور ستا تندور چو نکل رہے تندور چو نکل رہے اے کھولی دی بیوی نے جنہوں اے بیٹھیا نوری نور آجے اور تندور پر قدم چکیا کہ 4 بیویاں بیڑے جا گئی انہیں اشارہ کر کے کہ چپ کر بولی نہ جانی ہے اسی کون ہونے کے نہیں جانی ایک بولی میرا نام بی بی آسی ہے ایک بولی میرا نام بی بی مریم ایک بولی میرا بی بی حفا ہے چوتھی بی بی بولی میرا نام بی بی آمنہ ہے آئے فرمایا حسین نہ پیار کرنا سر حسین نے بیویاں کٹیا تندور جو پیار کی تھا چمیا محبت کی تھی کھولی دی بیوی بارے
انہیں کیا ہاتھ جوڑ کے دیکھو میں اس جرم سے شامل نہیں. انہوں نے کہا تو بری اس میں تو واقعی شامل نہیں. پر جڑی انہیں اگلی گل کی تھی انہیں کہا جو میری اس گھر میں آخری رات ہے سویرے میں ایک گھر چھڑ جاؤں گا پھر کبھی پلٹ کے نہیں آؤں گی. تاریخ سے مجبور ہے کتاب ہے کہ کھولی دی بیوی پھر صبح اٹھ کے گئی پھر نہیں پتا وہ کدھر گئی کتنے انہیں زندگی گزاری خدا جانتا ہے. کتاباں کے خاموش نے 12 کھولی سر حسین صبح لے کے قافلہ دمشق پہنچنے لگا.